ਇਹਦੇ ਲੱਭਾਂ ਉੱਤੇ ਰੱਬ ਬੋਲਦਾ ਏ, ਜਦੋਂ ਰੱਬ ਬੁਲਾਵੇ ਬੋਲਦਾ ਏ। ਸੋਹਣਾ ਰਾਮ ਤਾਂ ਮੋਤੀ ਰੋਲਦਾ ਏ, ਉਹਦਾ ਬੋਲਣਾ ਰੱਬ ਦਾ ਕਲਾਮ ਆਇਆ। ਕਾਇਨਾਤ ਦਾ ਸੋਹਣਾ ਇਮਾਮ ਆਇਆ, ਕਾਇਨਾਤ ਦਾ ਸੋਹਣਾ ਇਮਾਮ ਆਇਆ। ਉਹ ਕਰਮਾਂ ਵਾਲਾ ਕਰੀਮ ਆਇਆ, ਲੈਕੇ ਰੱਬ ਕੋਲੋਂ ਖੁਲਕੇ ਅਜ਼ੀਮ ਆਇਆ। ਜਿਹਦੀ ਜੱਗ ਵਿੱਚ ਪੈ ਧੁੰਮ ਗਈ ਏ, ਉਹ ਬਣ ਕੇ ਰੱਬ ਦਾ ਇਨਾਮ ਆਇਆ। ਕਾਇਨਾਤ ਦਾ ਕੱਲਾ ਇਮਾਮ ਆਇਆ, ਕਾਇਨਾਤ ਦਾ ਬਣ ਕੇ ਇਮਾਮ ਆਇਆ। ਇਹ ਵੇ ग़ज़वा ਬਨੂ ਮੁਸਤਲਕ, ਔਰ ਇਹਦੇ ਨਾਲ ਨਾਲ ਮੁਨਾਫਿਕੀਨ ਦਾ ਜੋ ਰਵੱਈਆ ਔਰ ਕਿਰਦਾਰ ਸੀ, ਮੈਂ ਉਹਦੀ ਇੱਕ ਝਲਕ ਸ਼ੁਰੂ ਤੋਂ ਲੱਗ ਕੇ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਰੱਖ ਦਿੱਤੀ ਹੈ। ਸੈਯਦਾ ਜ਼ੈਨਬ ਦੇ ਨਿਕਾਹ ਤੋਂ ਬਾਅਦ ਇਹ ਵਾਕਿਆ ਪੇਸ਼ ਆਇਆ ਹੈ, ग़ज़वा ਬਨੂ ਮੁਸਤਲਕ। ਇਹਦੇ ਤੋਂ ਬਾਅਦ ਫਿਰ ਮੁਨਾਫਿਕੀਨ ਨੇ ਜਿਹੜੀਆਂ ਸਾਜ਼ਿਸ਼ਾਂ ਕੀਤੀਆਂ, ਜਿਹੜੇ ਆਮ ਵਾਕਿਆਤ ਨੇ ग़ज़वा ਬਨੂ ਮੁਸਤਲਕ ਦੇ, इंशाअल्लाह ਉਹਨਾਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਅਗਲੇ ਜੁਮੇ ਕਰਾਂਗਾ। अब आप वक़्त पे आया करो। अल्लाह पाक सुनना सुनाना। अल्लाह अकबर, अल्लाह अकबर। अल्लाह अकबर, अल्लाह अकबर। अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह। अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह। अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह। अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह। हय्या अलस सलाह। हय्या अलस सलाह। हय्या अलल फलाह। हय्या अलल फलाह। अल्लाह अकबर, अल्लाह अकबर। ला इलाहा इल्लल्लाह।
یا ایھا النبی اتق اللہ ولا تطع الکافرین والمنافقین ان اللہ کان علیما حکیما۔ صدق اللہ۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک ہے، درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے عنوان نو اسی گزشتہ جمعے 6 ہجری ربیع الثانی تک دے واقعات انہاں دا ذکر کر چکے ہیں۔ اگوں 6 ہجری جمادی الاول تو میں اپنی گفتگو دا آغاز کراں گا۔ 6 ہجری جمادی الاول دے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے سریہ ایس روانہ فرمایا، چونکہ اس ہجری دے اندر 6 ہجری دے اندر غزوہ بنو لحیان، سریہ غمر، سریہ ذوالقصہ اور سریہ جموم یہ میں تواڈے سامنے ذکر کر چکے ہاں۔ جمادی الاول دے مہینے اندر آپ نے سریہ ایس روانہ فرمایا۔ یہ اندر 170 افراد سن جنہاں دا ایک قافلہ سی، اور اس قافلے دے کمانڈر سپہ سالار حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ سن۔ اور اس سریہ دا مقصد کی سی کہ تسی ایس مقام تے جانا ہے، ملک شام تو قریش دا تجارتی قافلہ آ رہا ہے، اودے تے قبضہ کرنا ہے۔ حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ 170 افراد دے نال نکلے اور اس مقام تے چلے گئے۔ ملک شام تو قریش دا تجارتی قافلہ آ رہا سی، اودے تے حملہ کیتا، مال، اسباب، مویشی اور افراد سب تے قبضہ کر لیا۔ صرف اس قافلے دا جو سالار سی وہ فرار ہو گیا، وہ قابو نہ آ سکیا۔ قافلے دا سالار کون سی؟ حضرت ابو العاص بن ربیع، جو کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا دا شوہر ہے، آپ دا داماد ہے، اجے مسلمان نہیں سی ہویا۔ اور غزوہ بدر تو بعد جدو آپ نے انہوں رہا کیتا سی ابو العاص نو، جنگ بدر دے قیدیاں دے اندر سی، تو آپ نے اس شرط تے چھوڑ دیتا سی کہ میری بیٹی نو بھیج دیں، اور انہیں وعدہ پورا کیتا، آپ دی بیٹی نو مدینے بھیج دیتا۔ مکے دے جو چند گنے چنے افراد سن جو تجارت دے اندر، مال دے اندر، دیانت دے اندر، امانت دے اندر اور وعدہ پورا کرن دے اندر جو چند گنے چنے افراد سن، انہاں وچوں ایک ابو العاص بھی سن۔ دیانت، امانت، وعدے دی پاسداری انہاں دی صفت سی،
بڑے خاندانی شخصیت سن اور سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے یہ بھانجے سن. یعنی آپ صلی اللہ علیہ وسلم نے اپنی ایک بیٹی دی شادی اپنی بیوی دے پیکیاں وال کیتی ہے, ایک دی شادی اپنے پیکیاں وال کیتی ہے, اور 2 شادیاں دوسرے خاندان بنو امیہ دے اندر کیتیاں نے. اور شاید یہ درس ہے کہ رشتہ داری واسطے کئی بندے یہ ویکھتے رہتے ہیں کہ ساری اپنی برادری ہوئے تے اپنا ہی خاندان ہوئے. نہیں, آپ نے سسرال وال بھی رشتہ کیتا ہے, اپنے پیکیاں وال بھی کیتا ہے, دوسرے خاندان دے اندر بھی کیتا ہے, کیونکہ آپ امت واسطے نمونہ نے. بہرحال سارا قافلہ ادھے حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ اور انہاں دے رفقا نے قبضہ کر لیا. قافلے دا سالار ابو العاص فرار ہو گیا, قابو نہ آ سکیا. دوڑ کے مکے نہیں گیا, سیدھا مدینے پہنچیا. مدینے آ کے سیدھا سیدہ زینب دے کول گیا اور جا کے انہاں دی پناہ لئی. سیدہ زینب نے پناہ دے دیتی, کیونکہ آپ حضرت ابو العاص دے نکاح اندر سن, انہاں دی بیوی سن, انہوں پناہ دے دیتی, امان دے دیتی. اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو پیغام بھیج دیتا کہ ابو العاص آیا ہے, انہیں میرے کو امان منگی ہے, میں امان دے دیتی ہے. اس وقت مدینے دے اندر ابو العاص میری امان دے اندر ہے. آپ نے امان قبول کر لی. حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ سارا مال اسباب قیدی لے کے مدینے پہنچے. ہن ابو العاص پریشان نے. جڑا ہوندا نا امانت دار آدمی, کتے او دے کولوں کتے قدرتی طور تے بھی وعدہ گھاٹا ہوندا ہوئے تے وہ بڑا پریشان ہو جاندہ ہے کہ یار میرا ایک ریکارڈ بنیا ہے, میری ایک عزت ہے, میرا وقار ہے, خراب ہو جائے گا. اگر جو جان بوجھ کے نہ کرتا ہے, قدرتی طور تے بھی ہوندا ہوئے وعدہ گھاٹا, امانت دار آدمی پریشان ہو جاندہ ہے کہ یار میری عزت خراب ہو جائے گی, میرا ریکارڈ خراب ہو جائے گا. حضرت ابو العاص بڑے پریشان ہوئے تو سیدہ زینب رضی اللہ تعالی عنہا نو کہنے لگے کہ اگر تسی اپنے ابو جی نو درخواست کرو تے جتنا مال اسباب تجارت دا سامان ہے تے وہ چھوڑ دین, میرے حوالے کر دین. تو سیدہ زینب رضی اللہ تعالی عنہا نے اپنے والد محترم حضرت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اگے درخواست کی تھی کہ ابو العاص کہہ رہے ہیں اگر تسی مال اسباب یہ ساری چیزاں میرے حوالے کر دیو تہاڈی مہربانی ہوئے گی. آپ نے اپنی بیٹی دی اس درخواست کو قبول کر لیا بغیر کسی دباؤ دے. صحابہ کرام نو صرف اشارہ ہی کیتا کہ اگر تسی ابو العاص دا مال اسباب واپس کر دیو دے. صحابہ کرام فوراً اٹھے, چھوٹا بڑا تھوڑا بہت جو بھی کسی کو سامان سی سارا لے آ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم کے سامنے ڈھیر کر دیتا. آپ نے ابو العاص نو واپس کر دیتا. ابو العاص بڑا متاثر ہویا اس گل تو. بہرحال سارا سامان لے کے مکے پہنچ گیا. مکے جا کے تمام لوگ جنہ دیاں امانتاں سن, تجارتی مال سی, جنہ دیاں جو چیزاں سن, سارا کچھ انہاں دے حوالے کر کے اپنے آپ بری و ذمہ کر کے ہر چیز انہاں دے حوالے کر کے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا. تو پھر مدینے آ گیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر محبوب جی میں کلمہ پڑھ لیا ہے, مسلمان ہو گیا. سارا کچھ واپس کر کے پھر مسلمان ہو کے آیا تاکہ مکے والے یہ نہ سمجھن کہ خرے قابو آ گیا سی تے مال چھڑان واسطے تے ڈردیاں یا کسی وجہ تو کلمہ پڑھیا. نہیں, سارا کچھ انہوں نے حوالے کر کے آزاد ہو کے سرخرو ہو کے پھر اپنے دلوں ہو کے اسلام نو سچا سمجھ کے کلمہ پڑھیا ہے. نبی پاک دی خدمت میں جا گئے. آپ نے اپنی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ نو حضرت ابو العاص دے حوالے کر دیتا. اس سے ہی نکاح دے اندر جو پہلو ہویا سی سابقہ آپ نے اپنی بیٹی نو رخصت کر دیتا.
اگرچہ جدائی دی مدت 3 سال تو زیادہ سی، 2 ہجری دے اندر ہویا ہے غزوہ بدر، ادو ہی انہیں آپ دی بیٹی نو بھیج دیتا ہے۔ 3 سال تو زیادہ عرصہ جدائی رہی ہے، لیکن آپ نے اسے نکاح نو برقرار رکھیا ہے اور اپنی بیٹی نو رخصت کر دیتا ہے، کیونکہ ادو ہجے تک یہ احکامات جاری نہیں سن ہوئے کہ کوئی مسلمان مشرکہ نال نکاح نہیں کر سکتا، تو یا کوئی مومنہ عورت مشرک مرد دے نکاح چ نہیں رہ سکتی، ادو یہ احکامات جاری نہیں سن ہوئے، اس واسطے آپ نے اسے نکاح دے اندر اپنی بیٹی نو دوبارہ رخصت کر دیتا۔ لیکن اس تو بعد پھر اللہ پاک نے مدینہ پاک دے اندر یہ احکامات نازل کر دیتے کہ کوئی مومن مشرکہ نال نکاح کر سکتا، تے نہ ہی کوئی مومنہ کسی مشرک دے نکاح وچ رہ سکتی۔ اللہ پاک نے فرمایا وَلَا تَنْكِحُوا الْمُشْرِكَاتِ حَتَّى يُؤْمِنَّا وَلَأَمَةٌ مُؤْمِنَةٌ خَيْرٌ مِّن مُّشْرِكَةٍ وَلَوْ أَعْجَبَتْكُمْ وَلَا تُنْكِحُوا الْمُشْرِكِينَ حَتَّى يُؤْمِنُوا وَلَعَبْدٌ مُؤْمِنٌ خیر من مشرک ولو اعجبکم اولئک یدعون الی النار واللہ یدعو الی الجنۃ والمغفرۃ باذنہ ویبین آیاتہ للناس لعلہم یتذکرون۔ اللہ پاک نے پھر احکامات جاری کر دیتے ہیں، کسی مومن دا نکاح مشرکہ نال کافرہ نال نہیں ہو سکتا، اور کسی مومنہ دا نکاح کسی مشرک نال نہیں ہو سکتا۔ سننا تیان نار اے 6 ہجری تے جمادی الاول دا واقعہ ہے۔ پھر جمادی الثانی دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک اور سریہ روانہ فرمایا، انہوں کہتے ہیں سریہ طرف یا ترک، ایک مقام دا نام ہے، جگہ دا نام ہے ترک یا طرف۔ آپ نے 15 افراد تے مشتمل دستہ تیار فرمایا، انہاں دے بھی سپاہ سالار حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ نے انہاں روانہ کیتا۔ جدو یہ مقام طرف تے پہنچے، اتھوں دے رہن والے بدوآں نو خبر مل گئی، اپنا علاقہ چھڑ کے دوڑ گئے۔ حضرت زید بن حارثہ نے 4 دن اتھے قیام کیتا، جنگ کوئی نہیں ہوئی، مقابلہ کوئی نہیں ہویا، 4 دن قیام کیتا۔ صرف مال غنیمت دے طور تے 4 اونٹ ملے، 4 اونٹ لے کے تے 4 دن بعد واپس آ گئے۔ اس تو بعد رجب دے مہینے دے اندر آپ نے ایک اور سریہ روانہ کیتا۔ اس سریہ دا نام سریہ وادی القرا ہے۔ سریہ وادی القرا، یہ دا مقصد جنگ نہیں سی۔ آپ نے اپنے 12 صحابہ کرام دا دستہ روانہ کیتا، کاندے واسطے دشمن دی نقل و حرکت دا پتہ لگان واسطے۔ وادی القرا مقام دی طرف 12 صحابہ کرام بھیجے، اور انہاں دے بھی سپاہ سالار حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ نے۔ مقصد جنگ نہیں سی، دشمن دی نقل و حرکت دا پتہ لگانا سی۔ یہ 12 صحابہ کرام مقام وادی القرا تے پہنچے تے دشمن دی نقل و حرکت دے بارے خبراں لے رہے نے کہ اتھوں دے رہن والے لوگاں نو پتہ لگا اے مسلماناں دا دستہ ہے، انہاں دے جنگجو نے، انہاں نے اچانک بدوآں نے حملہ کیتا، 9 صحابہ کرام نو شہید کر دیتا۔ صرف 3 صحابہ کرام بچے، جنہاں دے وچوں ایک حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ
भी ने ये वापस आ गए। उस तो बाद फिर रजब दे महीने दे अंदर आपने सरिया खबत रवाना कीता। इहदे अंदर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने 200 अफराद दा काफिला है आपने इन्हां दे अमीर बनाए हजरत अबू उबैदा बिन जर्राह रज़ी अल्लाह तआला अन्हु। आपने इस काफिले नु रवाना कीता। हजरत अबू उबैदा बिन जर्राह रज़ी अल्लाह तआला अन्हु दी क़यादत दे अंदर एक काफिला के आए। उथे रस्ते दे अंदर जाके कैद पै गया, खान नु चीज कोई नहीं मिलदी। इन्हां दे विचों एक जंगजू ने, एक बहादुर ने 3 ऊंट ज़िबा कीते, खा पी ले। फिर जरूरत महसूस हुई, एक मौके ते फिर 3 ऊंट ज़िबा कर ले। फिर जरूरत महसूस हुई, फिर 3 ऊंट ज़िबा कर ले। हजरत अबू उबैदा बिन जर्राह रज़ी अल्लाह तआला ने मना कर दिता, फरमाया हुण ऊंट ना ज़िबा करी, साडियां सवारियां खत्म हो जाणगियां। ऊंट ते साडे कोल बतौरे सवारी ने। बहरहाल मुश्किल पेश आ गई। इस वजह तो इस सरिया नु सरिया खबत किया जाता है। मुश्किल पेश आ गई। बहरहाल फिर अल्लाह पाक ने इनाम कीता, इनाम किए समुंदर दे विचों अल्लाह पाक ने मुजाहिदीन नु एक मछली अता कर दी। समुंदर दियां मौजा ने, समुंदर दियां लहरां ने बहुत बड़ी अंबर मछली दरिया दे विचों बाहर सुट दी। हुण मछली सी मुर्दा, तुहानूं पता जी मछली मर जाए वो लहरां फिर उन्होंने चुक के बाहर सुट दिंदियां ने। अंबर नाम की बहुत बड़ी मछली आ गई। हुण मुर्दा मछली हलाल है, खानी जायज़ है। बहरहाल सहाबा किराम वेखन कि मछली मुर्दा है, इलम नहीं सी इस बात का कि मुर्दा मछली हलाल है। लेकिन ये सोच के कि जो मजबूरी होवे, परेशानी होवे, मुश्किल होवे ते मजबूरी के अंदर फिर जायज़ है, उन्होंने मछली तो फायदा उठाना शुरू किया। मछली के टुकड़े कट कट के भुन भुन के खाने शुरू किए। फिर मछली का तेल निकालिया, वो मछली की अख दे विचों ना उन्हें तेल निकालिया। तेल निकाल के अपने जिस्मां की मालिश की। हजरत अबू उबैदा बिन जर्राह रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने कि असीं फिर पहली हालत में आ गए। सुबह शाम मछली का गोश्त खाना ते नाले मछली के तेल की मालिश करनी। असी ताकतवर हो गए, पहली हालत के अंदर वापस आ गए। और मछली कितनी बड़ी है, सहाबा कराम ने उहदी अख नूं साफ कीता ते 5 बंदे विच वड़ के बह गए। इतनी बड़ी मछली। एक दिन हज़रत अबू उबैदा बिन जर्राह रज़ी अल्लाह तआला अन्हु ने उहदी पसली का कांटा निकालिया। कांटा निकाल के खड़ा किया, वो इस तरह बन गई तकोण। कांटा खड़ा करके अपने काफले दे विचों सब तो लंबे कद वाला ऊंचा ऊंट निकालिया। फिर अपने मुजाहिदीन दे विचों सब तो लंबे कद वाला मुजाहिद निकालिया। उस लंबे ऊंट दे उत्ते लंबे मुजाहिद नूं सवार करके जो गुजारिया तो मछली के कांटे के थलों दी गुजर गया। इतनी बड़ी मछली। फिर जिन्नी देर तक उथे रहे, मछली नूं खांदे रहे, अल्लाह पाक ने बतौरे रिज़्क अता कर दी। जो वापस आउण लगे ते मछली दे कुछ पीस कट के नाल लैके आए मदीना पाक दे अंदर। ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे अगे अर्ज कीती, महबूब जी मुश्किल पै गई, फाकियां दी नौबत आ गई, खान नूं कुछ नहीं सी लभदा। समुंदर दे विचों मुर्दा मछली मिली, असी ओदा गोश्त खांदे रहे हैं, कुछ टुकड़े नाल भी लैके आए हैं गोश्त दे। नबी पाक ने फरमाया ओ हलाल है, अल्लाह पाक ने तानू बतौरे रिज़्क अता कर दी सी। फरमाया ओदा अगर कोई पीस है जे ते मैनू भी खवाओ। फिर सहाबा कराम ने तैयार करके मछली का गोश्त नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की खिदमत में पेश किया, आपने भी खाधा। बहरहाल ये वाक़यात ने 6 हिजरी दे रबीउल अव्वल, रबीउल सानी, जमादिउल अव्वल, जमादिउल सानी, रजब
رجب تک دے واقعات اگو شعبان دے مہینے دے اندر ایک غزوہ پیش آیا جنہوں کیا جاندہ ہے غزوہ بنو مستلق. ایک غزوہ بنو مستلق جنگی اعتبار نال کوئی اتنا بہت بڑا بھاری برکم غزوہ نہیں، لیکن اس غزوے دے اندر کچھ ایسے واقعات پیش آئے جنہ دی وجہ تو اسلامی معاشرے دے اندر ہلچل مچ گئی، اور پھر اللہ پاک نے منافقین دا پردہ چاک کیتا، منافقین فاش ہو گئے، اور اللہ پاک نے اس غزوے تو بعد ایسے قوانین نازل کیتے معاشرے دی تطہیر واسطے کہ معاشرے دی عزت پاکیزگی اللہ پاک نے انہوں دوبارہ کر دیتا. معاشرے دے اندر اللہ پاک نے ایسے تاثیری قوانین نافذ کر دیتے. میں پہلو تھوڑے سامنے مختصر جو غزوے دے حالات نے وہ بیان کر دینا، پھر جو اہم واقعات نے اگے انہوں کا ذکر ہوئے گا. غزوہ بنو مستلق قبیلہ خزاع دی ایک شاخ ہے. قبیلہ خزاع اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا حمیتی سی، لیکن اس قبیلے دی ایک شاخ بنو مستلق ایک قریشیاں دے حمیتی سن، مکے والیاں دے حمیتی سن، باقی سارا قبیلہ نبی پاک دا حمیتی سی. آپ نو خبر ملی کہ قبیلہ بنو مستلق جو ایدہ سردار حارث بن ابی زرار وہ اپنے قبیلے نو جمع کر رہے آئے اور نال دیگر لوگاں نو ملا کے تے ساڑھے ہوتے حملہ کرنا چاہتا ہے. جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو خبر ملی، آپ نے خبر دی تحقیق واسطے واقعی خبر سچی ہے کیا واقعی حملہ کرنا چاہتا ہے، آپ نے اپنے صحابی حضرت بریدہ بن حسیب اسلمی رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے روانہ کیتا. حضرت بریدہ جدو بنو مستلق قبیلے دے اندر پہنچے، حارث بن ابی زرار دے نال ملاقات کی تھی، گفتگو کی تھی، خبر دا یقین ہو گیا. واپس نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ آئے، عرض کرتے ہیں محبوب جی خبر سچی ہے، حارث بن ابی زرار مسلمانہ دے اتے حملہ کرنا چاہتا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ پھر تیاری کر لو، اسی حارث بن ابی زرار بنو مستلق والے آتے حملہ کرانگے. کیونکہ ایتے آپ نے غزوہ خندق تو بعد بھی کہہ دیتا سی کہ آج تو بعد کوئی کافر مشرک ساڑھے تے چڑھائی نہیں کرے گا اور اسی دفاع کریے نہیں، بلکہ آج تو بعد حالات بدل گئے، ہن اسی چڑھائی کریا کرانگے تے دشمن دفاع کریا کرے گا. الان نغزوہم ولا یغزون، فرمایا او ساڑھے نال غزوے واسطے نہیں آیا کر گے، اسی جایا کرانگے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اعلان کیتا میرے صحابہ تیاری کرو، اسی اچانک اونا دے اتے حملہ آور ہونا چاہنے ہیں، چھاپا مارنا چاہنے ہیں. صحابہ کرام نے تیاری کی تھی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مدینے دا انتظام حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ دے حوالے کیتا. شعبان دا مہینہ ہے، شعبان دی 2 تاریخ آپ نے مدینیوں تیاری کر کے سفر شروع کر دیتا. حارث بن ابی زرار نے مسلمانہ دے حالات معلوم کرنے واسطے اپنا ایک جاسوس بھیجیا کہ خبر ملے انہوں نے حالات کی نے، تیاری کیسی ہے، کی پوزیشن ہے، کیڑی حالت اندر نے. جاسوس بھیجیا، مسلمانہ نو جاسوس دی خبر مل گئی، فوراً انہوں نے جاسوس نو پکڑ لیا، گرفتار کر کے قتل کر دیتا. پھر پہنچ گئے غزوہ بنو مستلق واسطے چشمہ مرائسی. انہوں غزوہ مرائسی بھی کیا جاتا ہے کیونکہ چشمہ مرائسی جتے بنو مستلق قبیلہ آباد سے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے شاہ سواران نال جنگ جوان نال مجاہدین دے نال آپ پہنچے تے جا کے
اچانک انہاں دے اوتے چھاپا ماریا. صحیح البخاری دی حدیث. اس حالت دے اندر بنو مستلق تک پہنچے کہ بنو مستلق دے لوگ غافل سی, اپنے کما کاراں اندر مصروف سی. آپ نے اچانک حملہ کر دیتا. وہ فوراً تیاری کر کے ہم آتا ہے جنگ ہو گئے, لڑنے واسطے کو تیار ہو گئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عورتاں نو بچیاں نو قیدی بنایا, انہاں دے جواناں نو قتل کیتا, مال مویشی بطور مال غنیمت جمع کر لیا. ایک غزوہ بنو مستلق ہے جس دے اندر اللہ پاک نے نبی پاک نو فتح عطا کر دیتی ہے. مختصر غزوہ ہے, جنگی نقطہ نظر نہ کوئی بہت ہی بھاری بھرکم جنگ غزوہ نہیں. آپ نے چھاپا مارے آئے, غافل سن جو جوان کو لڑنے واسطے آئے قتل ہو گئے, عورتیں اور بچے قیدی بن گئے, مال بطور مال غنیمت جمع کر لیا. غزوہ بنو مستلق ہو گیا. لیکن اس تو بعد کو جہاں واقعات کی نے کہ اس غزوے دے اندر منافقین دی جماعت بھی گئی ہے. اس تو پہلو کسے غزوے دے اندر منافقین دی جماعت نہیں سی. یہ پہلا غزوہ ہے جس دے اندر منافقین دی جماعت ہے. اور اس غزوے دے اندر غزوے تو بعد منافقین نے ایسے واقعات پروپیگنڈا نال واقعات ایسے رونما کرن دی کوشش کی تھی کہ مسلماناں دے اندر ہلچل مچ جائے. اے منافق کون نے؟ مدینے دے اندر اے بھی ایک ستون نے, مدینے دا اے بھی ایک حصہ نے. تیسرا حصہ آبادی منافقین دی. اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے, آپ دے دین اسلام دے اور آپ دی دعوت دے شروع تو ہی دشمن نے. انہاں دا رئیس عبداللہ ابن ابی جو رئیس المنافقین ہے, وہ انہاں دا سردار ہے. اس تو پہلو دے کسے جنگ دے اندر شریک ہی نہیں ہوئے, لیکن اس جنگ دے اندر آئے فتنے واسطے, کیونکہ انہوں نے چند سال نال رہ کے ویکھ لیا سی کہ جنگ کر کے مقابلہ کر کے مسلمانوں نو زیر اور مغلوب نہیں کیتا جا سکتا. ہن پھر کی کریے؟ فتنے بپا کریے, اخلاقی طور تے ایسیاں افواਹਾਂ پھیلائیے, انہوں کمزور کریے. جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینے آئے سی, عبداللہ بن ابی تے اوس اور خزرج مدینے والے آندے قبیلے اوس اور خزرج انہاں دا اتفاق ہو گیا سی عبداللہ بن ابی نو سردار بنا لئیے. اے دی سرداری تے اتفاق ہو گیا سی. سرداری دا اعلان باقی سی, شاید میں ذکر کر چکے ہیں. ایدی سرداری دے اہل مدینہ دا اتفاق ہو گیا تھی بھی سارے رل کے تینوں اپنا سردار بنا لینے ہیں. او دے واسطے باقاعدہ ایک تقریب دا انعقاد کرنا سی, او دے اندر انہوں تاج پہنایا جانا سی اور اپنا سردار بنایا جانا سی. اور وہ تاج تیار ہو رہا سی, ہیرے موتی لال آگے اس تاج نو تیار کیتا جا رہا سی. ہجے تاج تیار ہو رہا سی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد ہو گئی. جدو آپ مدینہ پاک دے اندر تشریف لے آئے, آپ نے اسلام دی دعوت پیش کی تھی, لوگ آپ تو متاثر ہو گئے, مسلمان ہو گئے, اور یہ بادشاہت جاندی رہی. پہلے دن تو یہ دلوں دشمن سی نبی پاک دی ذات دا, اور یہ کہندا سی کہ انہاں نے میری بادشاہی کھوئی ہے. اگر یہ ہور 2-4 مہینے تے نہ ہوندے تے میں انہاں دا سردار اور بادشاہ بن جانا سی. انہاں نے میری بادشاہت کھوئی ہے. پہلے دن تو مخالف رہا اور دشمن رہا ہے. جنگ بدر تک تے واضح دشمن سی, لیکن جنگ بدر تو بعد جو اللہ نے حالات سازگار کر دیتے, مسلمانوں دی ہوا دا رخ بدل گیا. لوگ جوگ در جوگ اسلام دے اندر شامل ہونے لگ پے. جدوں نے ہوا دا بدلدا رخ ویکھیا کہ پاسا پارا ہو گیا ہے, پالٹی پاری ہو گئی ہے, جماعت وال لوگاں دا رخ ہو گیا ہے. پھر پاری پالٹی ویکھ کے پھر بڑے بڑے پرندے اڑ اڑ کے بیٹھتے ہیں. انج ہی ہوندا نا, پہلوں بہ رہندے نے چلے دی کڑا کو سی ہے.
ਪੱਕੇ ਪੱਕੇ ਬੰਦੇ ਨਾਲ ਹੁੰਦੇ ਨੇ, ਲੇਕਿਨ ਜਦੋਂ ਪਾਰਟੀ ਭਾਰੀ ਹੋ ਜੇ ਵਿੱਚ ਹੁੰਦਾ ਇੱਕ ਮੁਨਾਫਿਕੀਨ ਦਾ ਗਰੋਹ ਜਿਹੜੇ ਹਰ ਪਾਸੇ ਪੂਰੇ ਆ ਜਾਂਦੇ ਨੇ। ਹੁੰਦਾ ਇੰਜ ਕਿ ਨਹੀਂ? ਇਹ ਸ਼ੁਰੂ ਤੋਂ ਅੱਜ ਤੱਕ ਇੰਜ ਹੀ ਹੋ ਰਿਹਾ। ਕੁਝ ਲੋਕ ਪੱਕੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਇੱਕ ਟੋਲਾ ਹੁੰਦਾ ਮੁਨਾਫਿਕੀਨ ਦਾ, ਜਿਹੜਾ ਪਾਸਾ ਭਾਰਾ ਵੇਖਿਆ ਸਾਰੇ ਉੱਡ ਗਏ ਉਧਰ, ਤੇ ਜਦੋਂ ਉਹ ਪਾਸਾ ਕਮਜ਼ੋਰ ਹੋ ਗਿਆ ਕੋਈ ਹੋਰ ਪਾਰਟੀ ਅੱਗੇ ਆ ਗਈ ਤੇ ਫਿਰ ਬਸ ਉਹ ਮੁਫਾਦ ਪਰਸਤ ਹੁੰਦੇ ਨੇ, ਉਹ ਮੁਨਾਫਿਕੀਨ ਹੁੰਦੇ ਨੇ। ਇਹਨਾਂ ਜਦੋਂ ਵੇਖਿਆ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ अलैहि वसल्लम ਦੀ ਜਮਾਤ बढ़ रही है, हवा का रुख बदल गया, लोग चौक दर चौक शामिल हो रहे ने। फिर अब्दुल्ला बिन उबई ने भी ਜ਼ਾਹਰੀ तौर पर उत्तों तो कलमा पढ़ लिया भी चलो हुण इन्हां दा साथ मैनूं भी मिलता रहेगा क्योंकि पार्टी वड्डी हो गई है। उत्तों कलमा पढ़ के नाल मिल गया, विचों फिर भी दुश्मन है यहूदियां दे नाल मुखलसाना राबते, इस्लाम दे दुश्मनां दे नाल कुरैश मक्का दे नाल इहदे मुखलसाना राबते ने। उस तो बाद जो गज़वा उहद दा वाक़या होया, नाल निकलिया मदीने बाहर जाके अपने 300 बंदे नूं नाल लैके वापस आ गया। मकसद की सी कि जो 300 बंदा निकलेगा विचों एक कमजोर हो जाएंगे, असाबी तौर पे कमजोर हो जाएंगे, फिक्री तौर पे परेशान हो जाएंगे। साढ़े विचों 300 बंदा ही निकल गया है और साढ़े वाल वेख के होर लोग भी निकलणगे। मुसलमानों नूं कमजोर करना मकसद सी। ਜਦੋਂ ਤੋਂ ਇਹਨੇ ਉਤੋਂ ਕਲਮਾ ਪੜਿਆ ਸੀ, ਇਸ ਮੱਕਾਰ ਫਰੇਬੀ ਬੰਦੇ ਦਾ ਕੰਮ ਕੀ ਸੀ? ਹਰ ਜੁਮੇ ਵਾਲੇ ਦਿਨ ਮਸਜਿਦ ਨਬਵੀ ਵਿੱਚ ਆਉਂਦਾ, ਜਦੋਂ ਆਪ ਜੁਮਾ ਪੜਾਉਣ ਵਾਸਤੇ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਉਂਦੇ, ਖੁਤਬਾ ਦੇਣ ਵਾਸਤੇ ਆਉਂਦੇ, ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ अलैहि वसल्लम ਦੇ ਖੁਤਬਾ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਨ ਤੋਂ ਪਹਿਲੋਂ ਇਹ ਖੜਾ ਹੋ ਜਾਂਦਾ, ਸਾਮਈਨ ਦੇ ਸਾਹਮਣੇ, ਹਾਜ਼ਰੀਨ ਦੇ ਸਾਹਮਣੇ, ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਦੇ ਸਾਹਮਣੇ ਪਹਿਲੋਂ ਇਹ ਖੜਾ ਹੋ ਜਾਂਦਾ। ਖੜਾ ਹੋ ਕੇ ਕਹਿੰਦਾ, ਲੋਗੋ ਇਹ ਅੱਲਾਹ ਦੇ ਸੱਚੇ ਰਸੂਲ ਨੇ, ਇਹਨਾਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਅੱਲਾਹ ਨੇ ਤੁਹਾਨੂੰ ਇੱਜ਼ਤ ਦਿੱਤੀ ਹੈ, ਇਹਨਾਂ ਦਾ ਹੁਕਮ ਮੰਨੋ, ਇਹਨਾਂ ਦੀ ਤਾਬਿਆਦਾਰੀ ਕਰੋ। ਇਹ ਗੱਲਾਂ ਕਹਿ ਕੇ ਤੇ ਬਹਿ ਜਾਂਦਾ। ਫਿਰ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ अलैहि वसल्लम ਖੁਤਬਾ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਉਂਦੇ, ਹਰ ਜੁਮੇ ਦਾ ਉਹੀ ਕੰਮ ਸੀ। ग़ज़वा उहद तो बाद नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ ले आए खुतबा देण वास्ते, उठ के खड़ा होया एहो गल कहण वास्ते। जदों खड़ा होया सज्जियों खब्बियों मुसलमानां ने दी कमीज तो पकड़ के खिंचिया, कहण लगे, ज़ालिमा अल्लाह रसूल दे दुश्मना, ग़ज़वा उहद दे अंदर मुनाफिकत वखाई है, गद्दारी कीती है, हुण खड़ा हो के केड़े ऐलान पिया करना है कि अल्लाह दे रसूल ने? कौन नहीं जानता कि अल्लाह दे रसूल ने? अल्लाह पाक ने फरमाया, इज़ा जाअकल मुनाफ़िक़ून क़ालू नशहदु इन्नका लरसूलुल्लाह वल्लाहु यअलमु इन्नका लरसूलुहु वल्लाहु यशहदु इन्नल मुनाफ़िक़ीना लकाज़िबून। अल्लाह पाक ने फरमाया, महबूब जी ये मुनाफिक जो तेरे सामने आउंदे ने कहंदे ने, कालू नशहदु इन्नका लरसूलुल्लाह, कहंदे ने असी गवाही देने आ कि अल्लाह दा रसूल है, वल्लाहु यअलमु इन्नका लरसूलुहु, अल्लाह पाक जानदे ने कि तुसी अल्लाह दे रसूल हो। हुण अल्लाह दी गवाही सुन लो, वल्लाहु यशहदु इन्नल मुनाफिकीना लकाज़िबून। अल्लाह पाक गवाही देते ने कि झूठे ने, एक कज़्ज़ाब ने। इत्तख़ज़ू अयमानहुम जुन्नतन फसद्दू अन सबीलिल्लाह। सुन्नत अंदर अल्लाह पाक ने सूरह मुनाफिकून पूरी नाज़िल करके मुनाफिकीन दे पर्दे फाश कीते। ए जदों अब्दुल्ला बिन उबई नाल ए सलूक होया, दौड़ पिया, सफा फलांगदा होया, गर्दना कंधे फलांगदा होया, मस्जिद चो बाहर जान लगा। जो मस्जिद के दरवाजे तक पहुंचिया, अगो एक अंसारी सहाबी आ रहा है। उन्हें आख्या किधर चलना है?
کہنے لگا میں نہیں اتنے رہنا, میں تواڈے نبی تواڈے رسول دی تائید واسطے کھڑا ہونا, میں تائید کرنا. کتنے صحابہ جگلو گے, تو پاگلا بیوقوفا تائید کرنی یہودیاں جگلو گے کر, مشرکاں جگلو گے کر, جڑے پہلو ہی سارے نبی پاک دے غلام نے, آپ دی مسجد پاک دے اندر جمعہ پڑھنے واسطے آئے نے, اوتھے کھلو کے تائید کرتا ہے. بے ایمان منافق, شروع تو غدار, جدو جے اتوں تو کلمہ بھی نہیں سی پڑھیا, آپ حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ عنہ دی عیادت کرنے واسطے, تیمارداری واسطے جا رہے سن, اپنی سواری تے گدے تے سوار ہو کے جا رہے سن. اگے ایک مجلس چ بیٹھا سی, آپ نے اوندیاں ویکھ کے اپنے منہ تے کپڑا پا کے کہنے لگا ساڈے تے گھٹا نہ پاؤ. آپ سواری تو اترے, آپ نے اسلام دی دعوت دیتی, قرآن پاک دیاں آیات پڑھیاں, کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں آیاتاں نو اپنے گھر بیٹھ کے پڑھیا کر, سانو نہ تنگ کریا کر. ایڈا بے ایمان ہے, غدار ہے. ہن تو کلمہ پڑھ لیا, تو کلمہ پڑھن تو بعد جدو بنو قینقاع دا واقعہ ہویا ہے, میں سارا ذکر کر چکے ہیں, انہاں نو چھڑان واسطے اور مدینے بھجان واسطے, قتل تو بچان واسطے, انہاں دی رہائی واسطے انہیں کتنی محنت کی تھی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بار بار انکار بھی کیتا, لیکن انہیں پورا اصرار کر کے, زبردستی کر کے, دباؤ پا کے, منتا اور ترلے کر کے بنو قینقاع دے یہودیاں نو رہا کروایا کہ نہیں. انہاں دا خیر خواہ سی. مسجد چوں باہر جا رہے آئے, انصاری صحابی نے پوچھیا کی ہویا ہے, کہنے لگا میں تے تواڈے نبی رسول دی تائید کرنا, مینوں تائید کرن نہیں دیندے, میں جا رہا. انصاری صحابی کہنے لگا کوئی گل نہیں, واپس آ جا. مڑیا کوئی گل نہیں, میں درخواست کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم تیرے واسطے بخشش دی دعا کر دیں گے. اتوں تو کلمہ جو پڑھتا سی, تیرے واسطے بخشش دی دعا کر دیں گے. کہنے لگا مینوں نہیں کسے بخشش دی دعا دی لوڑ. اللہ پاک نے فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا, اللہ پاک نے فرمایا جدوں انہاں نو کیا جاندا ہے کہ آ جاؤ, وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا اسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ, اللہ پاک نے فرمایا جدوں کیا جاندا ہے کہ واپس آ جاؤ, تواڈے واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم بخشش منگدے نے, دعا کر دیندے نے. اللہ پاک نے فرمایا لَوَّوْا رُؤُوسَهُمْ وَرَأَيْتَهُمْ يَصُدُّونَ وَهُمْ مُسْتَكْبِرُونَ سواء علیہم استغفرت لہم ام لم تستغفر لہم لن یغفر اللہ لہم واللہ لا یہدی القوم الفاسقین. اللہ پاک نے فرمایا جدوں کیا جاندا ہے کہ تواڈے واسطے دعا کر دینے ہیں, کہندے نے دعا دی لوڑ کوئی نہیں, تکبر کردے نے. اے میرے محبوب جی, اے جڑے منافق نے انہاں واسطے دعاواں کرو یا نہ کرو, اللہ نے انہاں نو معاف نہیں جے کرنا. واللہ لا یہدی القوم الفاسقین, اللہ فاسقاں نو ہدایت نہیں دیندا. غزوہ احد دا واقعہ اس تو بعد پھر جدوں ہویا غزوہ احزاب, ادوں انہاں دا کردار, انہاں دے بیک ڈور بنو نذیر نال رابطے, بنو قریظہ نال رابطے, اور مسلماناں نو پریشان کرن دی اور مسلماناں دے دل دے اندر خوف مسلط کرن دی پوری کوشش. لیکن اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہوتے وحی نازل کیتی ہے, اللہ نال رابطہ ہے. آپ صحابہ کرام نو تسلی دے رہے نے, صحابہ دے ایمان مضبوط نے, اللہ نے کامیابی عطا کر دیتی ہے. پھر اس تو بعد جو غزوہ احزاب گزر گیا, جنگ خندق ہو گئی, اس تو بعد پھر انہوں نے پلاننگ بنائی, مشورہ کیتا
کہ ایڈے ایڈے بڑے لشکر شکست کھا کے جا رہے نے، انج مقابلہ نہیں ہونا، انہاں دے اندر فتنے کھڑے کرو، انہاں دے اندر سازشاں کھڑیاں کرو، اور اپنی سازشاں اور فتنے کھڑے کرنے واسطے انہاں نوں سب تو بڑا موقع ادوں ملیا جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ام المومنین سیدہ زینب رضی اللہ تعالی عنہا دے نال نکاح ہویا۔ پچھلے جمعے میں ذکر کیتا سی نا نکاح والا واقعہ، جدوں اے واقعہ ہویا ادو انہاں نوں پورا موقع مل گیا اپنی خباستاں ظاہر کرن دا اور سازشاں مسلماناں دے اندر پھیلان دا، اور مسلماناں نوں اپنی سازشاں تو متاثر کرن دا پورا موقع ملیا۔ دو کمزور پہلو انہاں دے ہاتھ آ گئے جو نبی پاک دا حضرت زینب نال نکاح ہویا۔ ایک پہلو تے اے وے کہ حضرت زینب نبی پاک صلی اللہ علیہ وسلم دی 5ویں بیوی سی۔ پہلو 4 بیویاں موجود سن، حضرت سودا، حضرت عائشہ، حضرت ریحانہ اور حضرت صفیہ رضی اللہ تعالیٰ عنہ، میں ذکر کر چکے ہیں۔ حضرت سودا نال نکاح ہویا حضرت خدیجہ دی وفات تو بعد، حضرت عائشہ نال شادی ہوئی ہے، مدینے پہنچ گئے۔ اس تو بعد آپ نے جدوں غزوہ بنو قریظہ ہویا ہے اور بنو نذیر قبیلے دے سردار ہوئی بن اخطب یہودی دی بیٹی صفیہ جو قید ہو کے آئیاں نے، نبی پاک نے آزاد کر کے انہوں نے شادی کی تھی ہے۔ اور چوتھی شادی حضرت ریحانہ نال ہوئی ہے۔ اے جدو ہویا غزوہ بنو لحیان، اس تو بعد آپ نے حضرت ریحانہ نال شادی کی تھی ہے۔ بہرحال 4 بیویاں موجود سن، 5ویں بیوی حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہا کہنے لگے ویکھو قرآن پاک دے اندر 4 بیویاں دی اجازت ہے، 5ویں بیوی نو کر لے آیا ہے۔ اے ایک موقع ملیا۔ تے دوسرا موقع، دوسرا پہلو کی ہے کہ زید نبی پاک صلی اللہ علیہ وسلم دا منہ بولا بیٹا سی، اور زید دی بیوی زینب نبی پاک دی بہو سی۔ زید نے طلاق دیتی ہے تے اپنی بہو نال شادی کر لئی ہے۔ اے پراپے گنڈا انہاں دا اینا مضبوط سی کہ مسلمان بھی کئی متاثر ہون لگ پے کہ واقعی یار قرآن پاک میں 4 شادیاں دا حکم ہے، نبی پاک دیاں 4 بیویاں موجود نے، 5ویں بیوی تے واقعی ساڈا رواج ہے، دستور ہے، جنوں کہہ دئیے کہ میرا پتر ہے او دی بیوی حقیقی بہو ہوندی ہے تے بہو نال شادی کر لئی ہے۔ انہاں نے اس پراپے گنڈے نال مسلماناں نوں متاثر کیتا، سازش اور فتنہ پھیلایا کہ اللہ پاک نے دی وضاحت واسطے آسمان تو قرآن نازل کرنا پیا ہے۔ اللہ پاک نے فرمایا یا ایھا النبی اتق اللہ ولا تطع الکافرین والمنافقین ان اللہ کان علیما حکیما واتبع ما یوحی الیک من ربک ان اللہ کان بما تعملون خبیرا۔ اللہ پاک نے آسمان تو قرآن نازل کیتا، اللہ پاک نے مخاطب ڈائریکٹ نبی پاک نو کیتا ہے اور کی حکم دیتا ہے۔ اللہ پاک نے فرمایا یا ایھا النبی اتق اللہ، اے میرے محبوب نبی جی اللہ کو ڈرو۔ کی مطلب آپ اللہ کو ڈر دے نہیں سن؟ آپ انہاں دیاں سازشاں تے اینی نرمی کیوں کر رہے ہو؟ فتنے کھڑے کر رہے نے، سازشاں پھیلا رہے نے، لوگاں نوں بہکا رہے نے، ورگلا رہے نے، اس دین اسلام نو اور تہاڈی شخصیت نو نشانہ بنا رہے نے۔ پھر بھی نرمی، پھر بھی نظر انداز، پھر بھی تہاڈی محبت ہے۔ پیو تو کلمہ پڑھتے رہے، کلمے دی وجہ تو اجے بھی نرمی کر رہے ہو۔ نہیں سونیا،
یا ایھا النبی اتق اللہ ولا تطع الکافرین والمنافقین. کسے کافر کسے منافق دی گل نہیں مننی. اللہ پاک نے فرمایا اتبع ما یوحی الیک من ربک, جو تیرے رب دی طرفوں حکم ہے او دی اتباع کرنی ہے, اللہ دے پیغام دی اتباع کرنی ہے. کسے دا خوف دل وچ نہیں رکھنا, صرف اللہ دا خوف دل وچ رکھنا ہے. اور جڑا بھی منافق ہے, بے ایمان ہے, مکار ہے, فریبی ہے, دھوکہ باز ہے, او دا مقابلہ کرنا ہے, او دا پردہ فاش کرنا ہے, او دا مقابلہ کر کے سختی کرنی ہے, کسے نال نرمی نہیں کرنی. اگے اللہ پاک نے فرمایا وما جعل ادعیاءکم ابناءکم ذالک قولکم بافواہکم واللہ یقول الحق واللہ یہدی السبیل. ادعوہم لآبائہم هو اقسط عند اللہ فإن لم تعلموا آباءہم فإخوانکم فی الدین. اللہ پاک نے فرمایا سونیا جنوں اپنا منہ بولا بیٹا بنا لو, حقیقی بیٹا بندا. وما جعل ادعیاءکم ابناءکم, جو منہ بولائے پتر نہیں ہوندا. ذالک قولہم بافواہہم, یہ صرف منہ دیاں گلاں نے. آ میرا پتر ہے, آ میری دھی ہے, آ میری بہن ہے, آ میرا بھرا ہے. منہ بولا کوئی رشتہ حقیقی نہیں ہوندا. اللہ پاک نے فرمایا واللہ یقول الحق, اللہ حق بات بیان کرتا ہے. حق ہے جڑا پتر ہوندا ہے وہی پتر ہوندا ہے, جڑی دھی ہوندی ہے وہی دھی ہوندی ہے, جڑی بہن ہوندی ہے وہی بہن ہوندی ہے, جڑا بھرا ہوندا ہے وہی بھرا ہوندا ہے. کئی پتہ کی کرن گے, اپنے بھੈਣਾਂ ਭਰਾਵਾਂ ਨੂੰ ਵੱਢਣ ਪੈਣਗੇ ਤੇ ਬਾਹਰ ਮਹੱਲੇ 'ਚ ਕਹਿਣਗੇ ਫਲਾਣਾ ਮੇਰਾ ਭਰਾ ਹੈ. ਆਪਣੀਆਂ ਭੈਣਾਂ ਨੂੰ ਈਦ ਤੇ ਮਿਲਣ ਨੂੰ ਤਿਆਰ ਨਹੀਂ ਤੇ ਬਾਕੀ ਭੈਣਾਂ ਨਹੀਂ. ਰਿਸ਼ਤਾ ਉਹ ਹੀ ਹੈ ਜਿਹੜਾ ਖੂਨ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਹੈ, اور پردہ بھی اودا ہی حرام ہے جڑا خون دا رشتہ ہے. ایویں منہ بولی بہن بن گئی, بھرا بن گیا, پردہ نہیں کرتے, نہیں تھی بہن بھراواں. فرمایا ذالکم قولکم بافواہکم واللہ یقول الحق, یہ تہاڈے منہ دیاں گلاں نے, اللہ دی بات بالکل حق ہے. منہ بولے رشتے حقیقی رشتے ہوندے نہیں. حقیقی رشتے وہ نے جڑے خون دے رشتے نے, انہاں دا لحاظ ہے, انہاں دی حرمت ہے. اللہ پاک نے فرمایا ادعوہم لآبائہم هو اقسط عند اللہ فإن لم تعلموا آباءہم فإخوانکم فی الدین. فرمایا جنہوں منہ بولا بیٹا بنایا ہے, ولدیت تبدیل کرنی, ولدیت اوہی رہے گی, نسب نامہ اوہی رہے گا. زید دی بیوی تہاڈی حقیقی بہو نہیں, اگر اس نال نکاح ہو گیا تو بالکل درست ہے. اور دوسری گل, امتی واسطے 4 شادیاں دی اجازت ہے. بیک وقت ایک وقت دے اندر اپنے گھر 4 بیویاں تو زیادہ نہیں رکھ سکتا, لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم دا خاصہ ہے, یہ آپ دا اعزاز ہے کہ آپ دے نکاح اندر ایک وقت وچ 4 تو زیادہ بیویاں رہ سکتیاں, اور بیک وقت آپ دیاں 9 یا 11 بیویاں موجود رہیاں نے. اے نبی پاک دا خاصہ ہے, اے نبی پاک دا اعزاز ہے. جدوں اللہ پاک نے قرآن نازل کیتا, نبی پاک نے آیتاں پڑھ کے سنائیاں.
پھر جتنے مسلمان سن مومنین سن کلمہ پڑھنے والے مومن سن پکے سن انہاں دے دل نو اطمینان ہویا بھی اے جڑے وسوسے پھیلاون والے منافق نے جھوٹے نے جو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایتاں سنائیاں قرآن پڑھیا پھر صحابہ کرام دے ایمان مضبوط ہو گئے کیوں نہ دا یقین سی اے دے لباں اُتے رب بھولدا اے جدوں رب بلاوے بولدا اے سونا رحمت موتی رولدا اے او دا بولنا رب دا کلام آیا کائنات دا سونا امام آیا کائنات دا سونا امام آیا او کرما والا کریم آیا لیکے رب کو خلق عظیم آیا جدی جگ وچ پہ تم گئی ہے او بن کے رب دا انعام آیا کائنات دا کلا امام آیا کائنات دا بن کے امام آیا اے غزوہ بنو مستلق اور اے نال نال منافقین دا جو رویہ اور کردار سی میں وہ ایک جھلک شروع تو لگ کے تواڈے سامنے رکھ دیتی ہے سیدہ زینب دے نکاح تو بعد اے واقعہ پیش آیا ہے غزوہ بنو مستلق اے تو بعد پھر منافقین نے جڑیاں سازشاں کیتیاں جڑے عام واقعات نے غزوہ بنو مستلق دے انشاءاللہ انہاں دا ذکر اگلے جمعے کراں گا اب آپ وقت پہ آیا کرو اللہ پاک سننا سنانا قبول فرمائے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت نو سمجھن دی اور اللہ پاک اپنان دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین اے دے لباں اُتے رب بولدا اے جدوں رب بلاوے بولدا اے سونا رحمت موتی رولدا اے او دا بولنا رب دا کلام آیا کائنات دا سونا امام آیا کائنات دا سونا امام آیا او کرما والا کریم آیا لیکے رب کو خلق عظیم آیا جدی جگ وچ پہ تم گئی ہے او بن کے رب دا انعام آیا کائنات دا کلا امام آیا کائنات دا بن کے امام آیا اے غزوہ بنو مستلق اور اے نال نال منافقین دا جو رویہ اور کردار سی میں وہ ایک جھلک شروع تو لگ کے تواڈے سامنے رکھ دیتی ہے سیدہ زینب دے نکاح تو بعد اے واقعہ پیش آیا ہے غزوہ بنو مستلق اے تو بعد پھر منافقین نے جڑیاں سازشاں کیتیاں جڑے عام واقعات نے غزوہ بنو مستلق دے انشاءاللہ انہاں دا ذکر اگلے جمعے کراں گا اب آپ وقت پہ آیا کرو اللہ پاک سننا سنانا